حسین علیہ الصلوۃ والسلام. دعا ہے تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کل ولیک الحجت ابن الحسن الاسکری علیہ الصلوۃ والسلام. صلواتک علیہ و علی آبائہ فی حاضر ساعت و فی کل ساعہ و من ساعت اللیل و النہار وریم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائنم حتا تسکنہو ازدکتہوم وتمتیاہو فیہا تبینا. یا کاشف الکربیم واجہ الحسین علیہ الصلاۃ والسلام اکشف کربی وکروب المومنین بحق اخی کل حسین یا ابا الفضل العباس علیہ الصلاۃ والسلام. نزیلوں کا حیسو متجاہت رکابی وزیفوں کا حیسو کنتو من البلادیا صاحب الاسر والزمان علیہ الصلاۃ والسلام. ادرکنی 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 ولا تولکنی بحق امک واجدت سیدت النساء العالمین. رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم و ساحل مخرجہم الہ العالمین. بحق معصومین علیہ الصلوۃ والسلام امام عصر علیہ السلام دے ظہور پاک دی بے شک قریباً 12 گھنٹے تو ذکر پاک جاری و ساری ہے، مگر داد نہیں منگنی، رون دی منت بھی نہ کر سا. جڑی دعا میں کیتی ہے مصطفیٰ خان جی دے تے آمین آکھنا انتظار کرن والے تے واجب ہے. اتنی آمین آکھو جو سجے موڈے والا فرشتہ گوا بن جے مالک اللہ ولی الامر علیہ السلام دے ظہور پاک تقدیر. الہی آمین بے حق معصومین علیہ الصلوۃ والسلام ذکر پاک قبول اور منظور. مجلس آزاد جملہ عبادت پاک دا ثواب بنیا نے مجلس آزاد خانوادہ دے مرحومین دے نامہ آمادی کر. حاضرین مجلس پاک دے مرحومین دے درجات بلند. مالک اللہ جو مریض نے شفا کاملہ عطا فرمائے، جو فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف. بے نیاز اللہ موت تو پہلے ہر عزادار کو اپنے گھر دا حج کربلا مولا دی زیارت نصیب. آخر تے پھر وہی دعا جتھوں میں ابتدا کیتی ہے آمین پھر اچھی آکھنا، مالک ساڈیاں خطاواں غلطیاں گناہ معاف فرما کے وقت ظہور پاک ناصرین حجت شفا. الہی آمین ہور جی آمین آکھو بعد ظہور حجت پاک علیہ الصلوۃ والسلام بادشاہ دے لشکر وچ مالک دی سپاہ وچ ولی الامر علیہ السلام دے قدمیں وچ شہادت نصیب. الہی آمین قبولیت دعا واسطے حدیث رسول پاک تے عمل کرو. الہی آمین بحق کے معصومین قبولیت دعا دی خاطر حدیث حجت پاک ہے، جتنے پردے عرش اور فرش دے درمیان ہیں وہ دعا دی قبولیت دے راہ وچ حائل ہیں، اور اوپر دے وہ توڑی نہیں ہٹ دے جتنے توڑی دعا دے بعد اہل بیت نبوت علیہ الصلوۃ والسلام تے بندہ درود نہ بھیجے. قبولیت دی خاطر صلوات پا جواب. تقریباً 12 گھنٹے تو مسلسل اصول دی نماز وچ مشغول ہوئے. اج دی نماز اصول دا سجدہ شکر وارث پاک دی طرفوں میں حقیر دے حصے چا گیا.
میں ہوں دی تعمیل چ جو اج دے دن دا عنوان ہے سزمن نے چار دکھ پڑھنے تے تواڈے کولوں دعا کریں انشاءاللہ زندگی باقی 14 شوال کی پہنچ جائے جمن شاہ زندگی باقی انشاءاللہ اگر ولی اللہ علیہ الصلوۃ والسلام دی پاک بارگاہ چوں حقیق دی نوکری لگی ہے میرے ساتھ چل دے تو عزت والے ویر دا حکم ہے میں حاضری دے ساں لائیو کیمرے دنیا ویدی پی اے صرف کاپی نہیں گواہ بنے نہ جے تے قرآن لکھ ہوئے باوضو ہاں قرآن میرے سر تے تسا شیعہ واسطے نہیں تسا رومن والے کتے نہیں بھائی مصطفیٰ کو لوگ ان کی آخری بندے رات دیں ویلے اتنی تعداد ہے بھائی نصیر بہ وجنا وڈی گالے ایڈی گرمی سارا نہیں رومن قرآن سر تے رکھے تواڈے کیتے نہیں بیٹا بھائی جان تسا شیعہ واسطے نہیں باقی دنیا دے تمام مذاہب اور خصوصاً کلمہ پڑھن والے سر تے قرآن باوضواں حضرت عباس تے علم پاک تے میرا حق تھے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کلمہ پڑھ کے سپیکر تے پیادا پاک رسول دی ہکا دی مر نہیں گئی چٹے دی کو قتل تھی بندے چٹے ڈیم کو قتل کر چھوڑی میں بسم اللہ کرا چار دو نبی دی بھائی مولا دا مداوی ہے ساڈا ویر وی ہے سائیاں دا زوار وی پیا دینے نہ مارے غیر مسلمان حضرت محمد ایک سطر یاد آ گئی بادشاہ حسین علیہ السلام بڑے مظلوم ہیں بیٹا ہوں بڑے مظلوم ہیں بادشاہ حسین کو بڑی مظلوم ہے مظلوم دی پاک اماں دلیل دیواں ثابت کراں کوٹلہ حاجی شاہ لئیے شہر دے کسے بڑے چوک چ چٹے دی اونچی آواز نال امام حسین دے قاتل تے لعنت کر تے کوئی کچھ نہ آکھ سی ماں وہ مظلوم ہے جڑی تھئی قتل قاتل دا نام ہی کوئی نہیں دسا مزاج موسم درست نہیں اندھیرا پی گئے یقیناً شریفا نال پردے چوسن دیا اگے پیچھے نہیں تا دا محرم جدا مولا دا مدا خان بھائی جان شہادت پڑھتے ہو نا دا محرم تو اگوا دن زربا گنوا اگے پیچھے نہ آکے تو شہادت والے ڈی تا دن گنوا میں جو آکھے مقتول ہے کتنی ضربا نال قتل تھے یہ گنواوا کرندے بھی با جماعت ایکو ہے با جماعت کرو دعا جو کہ انجو امن تے میں سلام کراں امام حسین علیہ السلام ایک ڈی دا مقتول ماں 95 ڈی دی مقتولہ نبی دی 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 پہلی قتل دی پہلی ضربے بابے دے جنازے تے کوئی نہ آیا صدقے بھائی روحانیت والی مجلے سے پاک ہے جی بسم اللہ کریے جتنے جتنے دفعہ کو میں شہادت نہیں پڑھنی ویرون میں موضوع سارا نہیں پڑھنا میں بی بی دیاں ضربان گنوا کے تے جنازے دی غریبی دے دو وین کرنے تے اتھائی سلام کرنے پتہ نہیں کتنے انداز نال اس پاک مخدومہ دی شہادت پڑھی جا سکتی ہے اے بدے ہاتھ مالک ساڈی اے پلکاں چمکن دی تعداد تو واقف ہیں
شہنشاہ معظم دی بارگاہ چ دی زخم دادی دا پرسے بابا ٹر پوے نا دنیا تو پورے شہر دی آبادی کو دھی دے وین دسین دن جو دھی روندی پئی ہے جنازہ گھر جو غسل کفن واسطے رہے رون پی ہے بھائی جان جدا جنازہ اٹھ پوے جلاب زباب دے شاعر شوکت ناز ہوندیاں دو سطراں میں کوڑیاں پسند ہیں او لکھے دھی پوچھ دیے پیو دے میت کو لوں بھاویں جیندیاں ہوویں ماواں انہیں چار پائی روک روک کے اکسی میں کو دس بابا تیرے ویڑے وچ ابو آوا یا نا آوا قبرستان نہیں میں دیا جنازہ ٹر پوسی میں دروازے تائیں تو لگیاں ویسن جدا بوا سی نہ حویلی دعوت کھڑ ویسن نہ قبرستان میں دیا نہ جنازے گاہ میں دیا حویلی دا در کھلا رکھ کے مٹی تے بہ وندیاں تے پید ہوندی اے راہ تے جدا بھرا رشتہ دار دفنا کے ولن وت پہلا سوال ہوندے میں گل لکسی بھی نہ دے تے منہ چوم چوم کے اکسی روندا ہی رہو تے میں کو دس چوک تے بندے آ جان بابے دے جنازے صدقے جی بابا ول بھرا کے نہ سارا وسے بھائی بہو شریف آیا ہویا پیرن دی کو تسلی ہوندی اے چلو یتیم تھی نہیں آ سر تے ہتھ رکھن والے ہن ان قرآن میں سر تے رکھ کے بنا کے کعبہ نام کے حلف پڑھتے نرم دل شیا ہوں سید تپیرا ڈور کے گھر کوئی نہ منجے کوئی پڑھے جا جو کی میں قتل تھی پہلی ضرب بابے دے جنازے تے کوئی نہ آیا بئی ضرب خالی ول رہی میں صدقے تھی اوندے تو اگلی ضرب پیشی خالی ولی دیگر دروازے تے لکڑیاں آ گئی اچھا کچھ بھائی لفظ بدلن واسطے احترام منا دن نہ مکانی آ گئے میں معافی مانگ کے ادر نہ نہ اکھ کرو نبی دی دید دکھوں کو رومنا لئی مکانی تے بی بی کو مارنا لئی مکانی لوگ لکڑیاں کتاب دنا میں ہجوم ملا بیت سیدہ بی بی کے دروازے پہ ہجوم 4000 بندہ سمجھ وجنا میں کھول کے نہیں پڑھنا بھائی جان دل پیا تے کوئی ہور پڑھیا تے میں تو اٹھے بہ کے رواں اتنی روحانی تے حاج صاحب اجازت ہے میں اکھا 4000 بندہ 70 ہاتھ استادیاں نا کچھ بندے دے ہاتھ وچ خشک لکڑیاں ایک بندے دے ہاتھ وچ زیتون واہ بھائی واہ اے تے اگ لاون دا سامان دروازے تے آ کے آکھیا نے یا علی باہر آوے یا ساتھ رہ میں صدقے مخدوم در دے اندر آکھڑن فرمایا یاد کرو اجا تک کچھ دہاڑے گزرے نہیں تھائی کھڑ کے میرا بابا قرآن پڑھ دیا اس ہجوم وچوں ایک بندے اچا ہس کے آکھے او بخت والے ویلے بھول ونجو ہزار دفعہ صدقے تھی وہاں بخت نصیب ہونے تاثیر اضافہ ہوئے فرمایا قرآن ترتیب پہ دین دین علی تھوڑی دیر بعد باہر آسن دوجی دفعہ وال بولن یا علی باہر آمن یا فوج اندر آسن
مخدومہ فرمایا حیار کرو میری دھیاں پردے دار ہیں. بی بی منتا میں یہ تھائی مکالمہ پڑھا تو بھی منٹ دی مجلس ہے مخدومہ منتا کریں دے رہے دروازے تے لکڑیاں جڑ دیا رہی ہیں جدا آدھ دے برابر لکڑیاں جڑیاں ایک بندے اشارہ کیتا بے بندے لکڑیاں تے زیتون سٹیا ایک بندے اگر وعد کے آگلائی شولے بلند تھے بی بی منتا کریں دے رہے جدا آدھا دروازہ جار کے کمزور تھی گیا ایک بے حیاء پچھا ہٹ کے پورے زور نال پیر دی چھوکر ماری میں رکیا پتہ کیوں ہاں میں نوالمین دی قسم ہے مت جذبات جو میں روایت پڑھ ہوں جاں تو روندے تاک کے بیٹھ رہے جلد دروازے کو دھکا لگا عصمت کامل قرآن تے دروازہ گریا آیتاں دے حرفیں جو خون بڑھ بیا پہلا جنازہ محمد دی دھی دے ہتھاں تے پاک بچنے دا آ گیا یعنی حضرت موسن شہید ہو گئے بڑی دیر بعد کافی وقت بعد میں نے اور روایت چھوڑ دی دیاں جنیاں کم از کم سادات دے مجمع جنہیں پڑھنی چاہی دیاں حضرت فضا اسما بنت امیس حضرت ام سلمہ دروازہ ہٹائے تے بی بی کو پتر دا جنازہ بھول گیا شکستہ پہلو بھلا چھوڑا تے مخدومہ ویڑچ پیران دے نشان دے کیا دن میرے گھر فوج آئی آئی فضا کہ جی مخدومہ فوج آئی آئی تے میرا وارث میرا سردار علی ایک لفظ آگے آکھیوں جا 2019 میں کم از کم 11 دفعہ آغا علی حسین قبلہ نال گیا زیارات تھے بھائی 2019 دار رمضان دی شب مخدومہ قوم دے حرم میں چاہیے اسا 12-13 ذاکر 8 دا قافلے شب بیداری تے مجلس دا پروگرام آئی تے آغا علی حسین قبلہ اللہ انہاں دی زندگی کرے سی تے انہوں نے مجلس شروع کیتی بی بی دے دکھاں دی اتھے عالم بیان طالب علم بیان ظاہر بیان ہزاراں بندے دا مجمع سین جواد الائمہ آگا جی یہ ایک سطر پڑھی نہ کہیں ذاکر پڑھیا نہ کہیں آزادار سنے بندے وین کریں دے مخدومہ دے حرم پاک آلے پاس رون دے ٹر گئے آگا جی فرمایا میں بی بی دے حرم اتنے علماء طلبائش گیا نا صرف دروازہ نہیں 400 بندے ایڈے زور دا تھکا دیتا علی دے گھر دی دیوار ٹھہ گئی اللہ جانے کتنے دہاڑے کپڑے دی کنات لا کے علی دھیاں دا پردہ بڑا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ اتنا چاہتا ہے اے چاہتا ہوں کوئی ایک آنکھ وجہ کو خالی نہ رہے بچے میں بسم اللہ کرا میں ہزار ہاں دفعہ بسم اللہ کرا راضی ہو وہ بھی رہتے ہیں دو مہن کرو شہادت پڑھا بھائی جان دے میں ترائے مجل سچ کم از کم مختومہ دے دکھ پڑھتا ہوں شہادت تبہی گال ہے ضربہ بھی گنوانا ہے ضربہ ہی گنوا سکتے ہیں ہی دروازے دی اگ دے پاک چھوڑا نہیں ادھا منٹ بھی ادے ہو ولایت دی حفاظت واسطے محافظہ ولایت حویلی تو باہر قدم رکھیا مخدومہ نیٹھے تا عجیب منظر لوگاں اللہ دی رسی دے گلے تے رسی پائی رہی سیدان تو اکوئی زخمی ڈاڈی دا واسطہ معافی دے سو مت قاتل دی وکالت بڑھنے مصطفیٰ خان میں لوکاں اگاں ود کے محافظہ ولایت علی امیر علی دے کمر بند وچ ہاتھ رکھا ایک بندے اپنے کنفذ نامی بے حیا بے غیرت غلام کو اشارہ کیتا معافی دے وے تو کوئی پاک مخدومہ دا واسطہ میں کو معاف کرے ای بے غیرت دے ہتھ جائی لوہے دا نیام بس اس نیام اچھا کر کے آنکھیں چھوڑ دیو ہاتھ میں کوئی ویلے تے گریے دی قسم ایڈا سختی نال آخر سی اودے بعد جتنے تائیں جیندی رہی ول سجے ہاتھ نال تسبیح وی واہ بھائی واہ تو دور سوال کی میں ارادتاں بیٹا تو کوئی جواب نہیں دیتا میں مزاج سمجھنا بڑے نرم دل کے روندے نہیں پہ رون مقصد ہے مارن مقصد نہیں دل تو کدواڑے جواب پڑھنا مت کہیں آزادار خصوصاً کہیں سید دل دکھ پوے
تزین دے بعد بھجن دروازہ جلن دے بعد علی کو چھڑاون دے بعد باہن دا انداز ای ہاتھ تھا پیائی تھا تے گھر دی حویلی اچ بچرے تو منہ لکا تو شکڑی نوکری آئی پورے نیندی سال دی حسرت آئی مولا دی قسم میں رومن کرو آئی دل آئی میں بھی روما روحانیت بارگاہ پاک دی ایسی آئی میں جتنی دیر بیٹھا میرا دل لگا میں روما تھوڑی مدد نال چار ہنجو میری آ گئی بدے ہاتھ تے تھائی سلام شہادت نہیں پڑھدا بی بی دیاں وصیت جو اکا وصیت پڑھدا کم از کم اکی وصیت کم از کم اک پڑھدا پیاں جی میں دو سال تو ممبر تے پڑھدا تے اے وی کم بی بی دے حرم وچ سنی آئی تے یقین کرو لگدا اے مخدومہ دے حرم وچ زلزلے اے لگدا اے قبر وچ رومن دی آواز اے مخدومہ فرمایا یا علی یاد رکھنا شہید تے معصوم غسل کفن محتاج نہیں ہوندا حکم غسل نہ دیو جڑے لباس شہید ہے اوندے دفنا دیو تواڈی میڈی تربیت واسطے اللہ دی پاک حجتاں پہلے عمل کرن پھر سب کچھ سکھا گیا دے نہیں کرو نبی دی شریعت جے جنازے دی تلقین تلقین پڑھن کیتے اگر پردے دار دا جنازہ ہوے نہ محرم قبر اچ لاندا ہے ای انداز نال موڈے نہ پیندے جنم نہ آوے تا موڈے ہلائے ویندے ہائے کرنے والے ترن تو پہلے کائنات دے امیر کو کھڑے ہو جن یاری جد تلقین پڑھی جے میں دے موڈے ہولے ہلا میں اتنا ہی ہو جی زخم میں جڑا میں دیا کو نہیں دکھایا یا سید الاجلیا بقیت اللہ الاجلیا منتقم الاجلیا وارث کون ہے نہ جنازہ دے باغ وارث آؤ پوچھو میری دادیاں دا جرم کیڑا ہے ختم میری نماز راضیاں شبیر دی پاک بھائی جان تسا راضی ہو بادشاہ جان دین میں پتہ نہیں کس موزے نال کھڑا میں اتنا وقت کھڑن دے قابل نہیں کرسی تے بیٹھ کے ممبر پاک دے کدی میں مجلس پڑھی نہیں دیگرے لے پاک نبی دی زخمی دھی دے ساہ مک گئے مخدومہ ہے دا جنا تاج میں ولادا ہیک وری ہے میں کچھ منواون واسطے نہیں پیا تے ایک واری ہے ان کرو جویں جنازے دا اعلان سن کے لگ دے ہائے کریں دے میں مل گیا دا امت دے زخماں دی تھکی ہوئی دے سا مٹ گئے پاکستان دا کوئی بیا ممبر ہوندا مولا جان دے میں بھجن تشریف کرنی پوندی خوش آمدی تے لعنت میں منبر تے باوضو روندا کھڑا میں بی بی دے جنازے تے این لگدا پڑھدا کھڑا بھائی جان میں خوش آمد نہیں پیا کرنا میں کو کچھی سمجھاون دی ضرورت کوئی نہیں ایک جنازے کیتے ترائے پیو پترا دیگر توں عشاء تائیں پورا قبرستان بنایا ہاں شاباش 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 چالی قبراں مصطفی خان پورا قبرستان ہے شاہ حسین یا حسین پورا قبر بجی ہو پہ مالک راضی تھی میں چالی قبرہ سات چادرہ کفن دیاں چھویں بادشاہ پاک دا فرمانے مدینے دا پہلا جنازہ جندے کیتے لکڑی دا تابوت بنے اے وصیت آئی جو جنازہ چار پائی تھی ہوئے تکات دا پتہ لگ دا ہے تے میں ڈری ہوئی سات بار بادشاہ جنازہ چوایا بھی ہے رکھوایا بھی ہے ستویں بار امیر حسن آکھے بابا جے گھن نہیں وجنا وقت نہیں ہویا چواون دی وجہ پتر دسر چونکیا دن گلی چ نہ منے دروازے چ کھڑ کے چوک دا منظر دیکھو امیر حسن علیہ السلام در چا انتر جٹھا چوک اچ مدینے دے کچھ لوگ ہستے کھڑے ایک میں کو کھڑے آدھے نا جو رومن دی آواز کوئی نہیں لگ دے شبیر دی اما مر گئی ہے پیا بندہ پیا دے جے مر گئی ہے ہنے جنازہ پہرا سی میں جنازہ روکیا کھائیں یا علی اساں بدلے پورے کر لے یا علی تو سنسا دے مرد مارے اساں محمد دی شہید بابا بابا مرحبا جرکم اللہ میں صدقے جیبوں حدیری دی وجہ تو دس طرح دیئے میں کم ہو سکتے میں بھیڑی نہ کر سکا
جویں بھائی جان کوٹلا سننا چاہتا ہے پر ایڈا وڈا مسائل میں کوئی یاد کوئی نہیں اللہ نہ کرے انہاں دھیاں دی ماں مر جاوے جنہاں دا سن جے چھوٹا ہوئے بھائی جان جدا جنازہ اٹھی نا پورے شہر کو پتا لگدا ہے ہن نا دا جنازہ ہے عزت والے محمد دی دیاں دو دھیاں ہن اونچا کوئی نہیں رونیا قبر اللہ دے رازا چو راز ہے میں ول چاہتا ہوں علی فرمائے میں دفناونا نہیں میں لکاون پیا کتھے لکھ ہویا بھی ہے نا میں کدا نہیں پڑھیا جو سلمان ویڑے آیا لکھو سی جڑے پڑھتے ہیں وہ جانے انہوں نے کیتا جانے جتھے رسول رکتے ہیں اتھے سلمان اندر نہیں پسند کرو تو میں ہی پڑھتا سران دیوں ایک اللہ علی امیر چاہے پوان دیوں دو شاگردیاں چوائے تھے حضرت فضا مدد کی تھی شاللہ ستر سمجھ گئے قبر راز ہے آج بھی راز ہے شہنشاہ پاک دا ظہور ہو سی تا راز کھل سی جتھان دا فنامن آئی میں رک کے لفظ تاں کہ شاللہ میں ستر سمجھا گنا وقت تیری وین جانے تیری مکان جانے تے شام دی تھکی پاک سین جانے عزت آلے ہوں جس کا پری دفنامن آئی اتھے لیا گیا لیا جن سلمان پہرا دے میں وہ لیا نا سلمان تلوار کٹ کے جنازے دا پہرا دے منا شروع کی تے دوڑ دے یلی گئے بھی ان پھر آئے بھی ان پسینہ صاف کر کے سلمان آدھے یا علی کدھے کر گئے آئے علی آدھے سلمان چلی ہوئی راتے میری آدھیا گلی آرہ میں سوچے مت کوئی آگ گھر رہے ہوئے میری آلی آدھری ہوئی ہے اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا اي منقلب ينقلبون دعا دین دا کرواواں چا بسم اللہ مالک اللہ پاک مخدوماں دے زخماں دا صدقہ